سادے کھلتے نینے روئی گے سادے کھلتے نینے روئی گے پوچھو محمد ظفر دی اولاد کا انہیں دے پیرامیں کنو انہیں دی اماں جان کنو انہیں دے بابے جان کنو انہیں دے نال کیا گزر دی پئی ہے ظفر اقبال جو کل گئی وہ سادے کھلتے نینے روئی گے سادے کھلتے نینے روئی گے ظفر اقبال جو کل گئی وہ سادے کھلتے نینے روئی گے سادے کھلتے نینے روئی گے روے امڑی زارو زارے روے بھیڑی زارو زارے روے بھائی زارو زارے وہ سادے ٹوٹ گن مان غزارے سادے ٹوٹ گن مان ہزارے سگوں بابا دل دی چوٹ لئی گے وہ سادے کھلتے نینے روئے گے سادے کھلتے نینے روئی گے ظفر اقبال جو کل گئی گے وہ سادے کھلتے نینے روئی گے سادے کھلتے نینے روئی گے ڈٹے وکرے رنگ تکبیر اجو تھی گے اجڑ زخم چوتائی دے ساوے ہن اتوں بے ڈک آم ترج تھی گے رو دے سکیا پانی اکھیاں دا تے بہوں دور ہجر دا بندھو تھی گے جن اکرم مر بھائی گن ادم موج تو پیلا رنگ تھی گے ظفر اقبال جو کل گئی گے وہ سادے کھلتے نینے روئے گے سادے کھلتے نینے روئی گے جیسا کوئی تو چلو جو سبحان اللہ منگو رل کے سجڑو دعائے منگو رل کے سجڑو دعائے شل رب دے جنت جا آمین بولو جا منگو رل کے سجڑو دعائے منگو رل کے شل رب دے جنت جائے شل رب دے جنت جائے سگوں سونا دل دی چوٹ لئی گے وہ سب کھل دے نینے روئے گے سب کھل دے نینے حضرات محترم اللہ پاک دی سونی کتاب دے وچوں آیت تلاوت کیتی ہے اللہ پاک نے فرمایا وقضا اے میرا پاک محبوب تو اعلان کر دے توجہ ہے سی تو حکم فرما مولا حکم تیرا اعلان تیرا بات
ذات تیری تو خود اعلان فرما تو ساری